اور اج اللہ دے احسان ہے تواڈے تے کہ تواڈے پیچھے مرد کامل عاشق رسول دیوانہ ہے مصطفی مسعود احمد رسانی سرکار موجود نے۔ خدا دی قسم پوری دنیا دے اندر، پورے پاکستان دے اندر نہیں بلکہ پوری دنیا دے اندر جو عشق مصطفی دی شمع اس مرد کامل نے لا چڑھیے، اللہ دی قسم و قیامت دی صبح تک جلدی رہے گی انشاءاللہ۔ گل میں کر رہے سی کلندر دی، تواڈا مرشد کلندر ہے، عاشق رسول ہے، حضور دا دیوانہ ہے، اصحاب رسول دا غلام ہے، اہل بیت دا نوکر ہے۔ ایسے مرد کامل دے لڑ لگے ہو اور تانوں اپنی نسبت تے فخر ہے کہ جیدا ہاتھ مسعود لسانی سرکار دے ہاتھاں دے اندر ہے اور انہاں دا ہاتھ حضرت چادر ولی سرکار دے ہاتھ دے اندر ہے اور انہاں دا ہاتھ حضرت پیر محدث علی پوری دے ہاتھ دے اندر ہے۔ اور محدث علی پوری کون ہے؟ جیدی رگا دے اندر خون محمد مصطفیٰ ہے، جیدی رگا دے اندر خون حیدری ہے، جیدی رگا دے اندر خون حسنین کریمین ہے۔ خوشبختی ہے اپنی زندگی تے اپنے مرید ہون تے فخر کرو، اللہ نے تانوں پیر بھی ہو کامل دیتے، مرشد بھی ہو دیتے، رہبر بھی ہو دیتے کہ جیدی صبح بھی ذکر مصطفیٰ دے اندر گزرے، جیدی شام بھی ذکر مصطفیٰ دے اندر گزرے، جیدی رات بھی عشق مصطفیٰ دے اندر گزرے، جیدا دن بھی محبت مصطفیٰ دے اندر گزرے۔ مبارک بات مستحق ہو اللہ قریب قیامت والے دن، کیونکہ میرا عقیدہ ہے اللہ کا قرآن ہے یوم ندعو کل اناس بامامہم، کہ ہر امام قیامت والے دن ہر بندہ اپنے امام دے نال اٹھایا جائے گا، ہر مرید اپنے پیر دے نال اٹھایا جائے گا۔ اور جدوں تسی اپنے پیر دے نال مصطفیٰ دی عدالت دے اندر جاؤ گے تواڈیاں پہچانیاں تے لکھیا ہوے گا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، تواڈے دلاں تے لکھیا ہوے گا الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ ایہی ترانہ ہے مسعود لسانی سرکار دا، پوری دنیا دے اندر حضور دے دین دی شہادت کیتی ہے مسعود لسانی نے۔ گلی وچ چلے جاؤ، چوک تے چلے جاؤ، بازار وچ چلے جاؤ، شہر دے اندر چلے جاؤ، قصبے دے اندر چلے جاؤ، تحصیل دے اندر چلے جاؤ، ضلع دے اندر چلے جاؤ، ڈویژن دے اندر چلے جاؤ، پنجاب دے اندر چلے جاؤ، بلوچستان دے اندر چلے جاؤ، خیبر دے اندر چلے جاؤ، سندھ دے اندر چلے جاؤ، آزاد کشمیر دے اندر چلے جاؤ، گلگت بلتستان دے اندر چلے جاؤ، ہر چوک تے لکھیا ہوے گا الصلاۃ والسلام علیکا یا رسول اللہ۔ اے پہچان لینا کہ میرے مرشد یہ نشانی ہے جیدا سبق کی حضور کا ذکر ہے، جیدے محبتی حضور کا درود ہے، جیدا عشق کی حضور کا سلام ہے۔ تسی او دی ذات تے تنقید کیویں کر سکدے ہو؟ یا تو اپنا نام لکھے، انہیں تے جدو بھی نام لکھے پیارے آقا محمد مصطفیٰ دا نام لکھے اور اپنے نام دے نال تھلے لکھے خادم مصطفیٰ حضور دا غلام۔ میں سمجھنا کہ اللہ نے جتنا احسان جتنا کرم جتنا فضل اس پیر خانے تے کیتے خدا ہر ایک دے کرے۔